بھائی شرافت علی ہوری وی آئے کھلوتے، ہن ایہہ ساریاں نوں لے کے چلے نیں۔ ہاں، انہاں تیاری کر لئی، موٹر سائیکل سٹارٹ کر لئے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کی حال چال نیں ویورز؟ امید کرنے آں تسی ٹھیک ہوسو تے الحمدللہ اسی تہاڈی دعاواں نال ٹھیک ٹھاک ہاں۔ اج دا ولاگ شروع کرن توں پہلے میری اک چھوٹی جہی ریکویسٹ ہے کہ میری ویڈیو نوں لائک کیتا کرو اور میرے چینل نوں سبسکرائب کر لو تاکہ میرے ہر آون والی ویڈیو تہاڈے تک بآسانی پہنچ سکے۔ ہاں جی، تے اسی جو ہے نا حالے تک شادی تے ہی ہاں۔ شادی جو ہے کل دی ختم ہو گئی تے اج جو ہے نا واپسی جا رہے ہاں، کیونکہ امی ہوری وی جو ہے نا انہاں دی طبیعت وی خراب رہندی ہے تے انہاں وی جا کے دوائی وغیرہ لینی ہے۔ تے بھائی ہوری جو ہن اوہ کل چلے گئے ہن، اج فیر واپس آئے نیں امی ہوراں نوں تے مطلب باقی بچیاں نوں لوین آئے نیں۔ تے اج جو ہے نا میری طبیعت وی تقریباً کوئی خراب ہوئی کھلوتی، کیونکہ میرے کول جو ہے نا ایتھے انسولین کوئی نہیں ہے، انجیکشن جیہڑا کہ میں اپنے آپ نوں لانا، اوہ انجیکشن موجود کوئی نہیں ہے۔ اس وجہ توں میری شوگر فی الحال جو ہے نا ہائی ہوئی کھلوتی، جیہڑی وجہ توں مینوں بولن وچ تھوڑی جہی تکلیف ہو رہی۔ ہاں جی، تے امی ہوری جو ہے نا اوہ تیاری کیتی کھلوتے نیں، توقیر بھائی وی انہاں دے نال نیں، کیونکہ توقیر بھائی جو ہے نا موٹر سائیکل نہیں لے کے آئے ہن۔ تے ماموں جاوید ہوری بیٹھے نیں، محمد عظیم بیمی استاد بیٹھا ہے۔ تے امی ہوری ہن واپس چلے نیں۔ ہاں جی امی جی، ہن تیاری تہاڈی؟ ہاں جی، ہن تیاری ہے بیٹا۔ تے ٹیکے دی تینوں بہت ہن پرابلم بنی کھڑی ہے، تے لازمی میرا پتر آ جانا، ٹیکہ لا کے مڑ بھاویں واپسی آ جاویں، جے ٹیکہ توں علاوہ توں نہیں 5 منٹ کڈھ سکنا۔ ٹھیک ہو گیا۔ تے ٹھیک ہے امی جی، اللہ پاک تہانوں خیری سلامتی لے جاوے۔ مڑ ایہہ وی جاندے ہو جا کے نا دوائی لویا ہے اوہدے کول تسی، کیونکہ 2-3 دن ہو گئے نیں دوائی نوں آپاں نہ کردے رہے ہاں۔ تے ہن جو ہے نا دوائی لازمی لے لویا۔ تے ماموں جی فیر تساں واپس آنا کہ اوتھے ہی رہنا ہی نیں؟ اوتھے ہی رہنا ہے۔ ٹھیک ہو گیا، کوئی مسئلہ نہیں ماموں جی، انشاءاللہ العظیم کل تک میں وی تہاڈے کول پہنچ ہوساں۔ تے باقی جو ہے نا ایہہ صورتحال ہے شادی والے گھر۔ ایہہ ساڈے کزن دا گھر، فخر عباس اینڈ مظہر عباس۔ تے ایہہ منجے وغیرہ جو ہن اوویں ہی پئے نیں، جیویں کہ مہمان کل رات تک آن تے اج صبح صبح ہی تقریباً کوئی تھوڑے جیہے مہمان جو ہن صبح صبح گئے۔ تے باقی ایہہ جو ہے نا ایہہ دہیج پیا ہے، جیہڑا کہ ہالے اندر جوڑن والا ہے۔ تے علی بھائی ہوری وی پھردے نیں۔ ہاں جی۔ تے ہن جو ہے نا، ہن امی ہوری واپس چلے نیں تے میرے ذمے ایہہ کم ہے کہ میں جا کے جو ہے نا سامان چک کے لے آؤنا ہے، جیہڑے کہ بھائی فخر ہوری برات ڈکے نا، اودھروں جا کے سامان چک کے لے آنا ہے۔ تے بھائی شرافت علی ہوری وی آئے کھلوتے، ہن ایہہ ساریاں نوں لے کے چلے نیں۔ ایہہ نا فخر سیم صاحب پھردے نیں، جیہڑے کہ ساڈے دلہے آن۔ ایہہ پچھلی سائیڈ تے ایہہ فخر بھائی۔ ہاں جی، تے ایہہ جو ہے نا، ایہہ ماموں جاوید ہوراں دا نام لے رہے نیں کہ میرا سالا ہے۔ ہاں جی، تے جتی چیک کر لو جی دلہے دی۔ اک سائیڈ تے جو ہے نا، اک پیر ٹٹا ہویا تے دوسرا پیر جو ہے اوہ ٹھیک ہے تقریباً۔ تے دوویں الگ الگ ہی جتیاں نیں جیہڑی بھائی ہوری گھتی پھردے نیں۔ جی تے جو ہے نا، ایہہ سراسر زیادتی ساڈے دلہے نال، کہ اوہنوں جو ہے نا جتی وٹاویں دتی ایہنے، مطلب اکو جیہی جتی نہیں دتی ایہنے۔ تے کوئی نہیں، اوہنوں کوئی جتی اکو جیہی دینے آں جی۔ ہن ایتھے ساڈی عزت بے عزتی دا معاملہ ہے کہ سارے ویکھن والے آکھسن کہ انہاں نوں جو ہے نا دلہے نوں چنگی جتی نہیں پوائی، دلہا جو ہے اوہ ٹٹی ہوئی اور مطلب وٹاویں پیر گھتی وندا، اس کر کے ہن جو ہے دلہے نوں مطلب کوئی چنگی جتی پوانی۔ ہاں جی، تے ماموں جاوید ہوری جو ہے نا، انہاں تیاری کر لئی، موٹر سائیکل سٹارٹ کر لئے۔ تے ایہہ امی ہوری پرات وی وغیرہ لے کے تے چلے نیں واپس۔ تے بھائی فخر ہوری جو ہن، اوہ وی کول کھلوتے نیں۔ توقیر بھائی تے محمد عظیم جو ہن، اوہ بس ہن ماموں جاوید نال۔ تے باقی بھائی ہوری تے جیہڑے چھوٹے بچے نیں، اوہ مطلب اکٹھے ہو کے جاسن امی نوں نال لے کے۔ ہاں جی، تے ایہہ جو ہے نا، ایہہ دہیج دا سامان ہے۔ ایہہ پیا جی ڈنر سیٹ تے سنگار میز، اس توں علاوہ سیف الماری، استری سٹینڈ، سائیڈ ٹیبل، شو کیس تے ایہہ باقی پیٹیاں تے برتن وغیرہ نیں۔ ایہہ صوفے نال ایہہ موڑھے نیں، چنیوٹی موڑھے، دو موڑھے نیں تے باقی ایہہ سارا سامان۔ اس توں علاوہ جو ہے چار منجیاں رنگین اُن کے دینیاں نیں، مطلب ہالے تک اُنیاں ہوئیاں کوئی۔ ہاں جی، تے ہن جو ہے نا، ہن میں کپڑے چینج کیتے نیں، کیونکہ اوہ کپڑے جو آن نا، اوہ سامان چاون دے لائق نہیں آن۔ اوہ مطلب سامان نال اڑ کے تے پھٹ جانے آن۔ اس کر کے جو ہے نا، میں کپڑے چینج کر لئے نیں تے ایتھے گئے کپڑے جو ہے نا، علی بھائی دے پائے نیں، کیونکہ میرے اپنے جو کپڑے آن، اوہ امی ہوری لے کے تے واپس چلے گئے نیں۔ اس کر کے اس مجبوری توں میں علی بھائی دے ہن کپڑے پائے نیں تے ایہہ سامان جو آ نا سارا، ایہنوں اسی ایہہ پیک کر دتا ہے اک قسم دا، کیونکہ موسم جو ہے نا، ایہہ سامنے ویکھو بالکل ہی بدل بنے کھلوتے نیں، مطلب موسم خراب ہو رہیا۔ اس کر کے سامان جو آ نا سارا پیک کر دتا ہے کہ ایہنوں بارش نال مطلب ایندا کوئی نقصان نہ ہووے۔ اس کر کے سامان اللہ کیتا تے پیک ہو گیا ہے۔ تے ہن جو ہے نا، سامان چاون جاؤ کوئی نہیں، لہذا اوہ پروگرام تے اپنا کینسل ہو گیا۔ تے اج دا جو ولاگ ہے نا، آپاں ایتھے ختم کرنے آں۔ اگر میری ویڈیو تہانوں اچھی لگے تے ایہنوں لائک اور کمنٹ لازمی کر دیوے۔ تے انشاءاللہ العظیم اگر زندگی رہی تے فیر ملاقات ہوسی۔ اپنا خیال رکھیا، خدا حافظ۔